رکھو بھائی ہر گیت میرا آخری گیت ہو سی چونکہ دوستوں نے بھائی کوئی سن سننا آیا ہوندا ہے کوئی شفی صاحب نو کوئی سارے مخلص فنکار حاجی منصور صاحب نو چونکہ ایسا ہر فنکار آپ نے تو سینئر سمجھے نیا ایک قوام دا فیصلہ ہوتا ہے کہ کس نو اچھا سمجھے یا برا جناب پرزور فرمائشتے خان شہزاد خان بلوئی دا شہر مینو روز رپورٹاں مل دیا ہیں رو دے رانے ودیاں اور ساڑی خاطر ٹکے دیا بندیاں تو سجدہ سانے ودیاں تُساں گلیاں چیٹھاں دے بدیاں تے کم دی گل او ایڈے خان شہزاد وی روندا ہے جے تُساں اُڈے کُرلاں دے بدیاں مایا بھائی بالکل نوازی जोड़ी पक्षियां दी बंदूक डुनाली है और तेरी जोड़ी अखियां दी भाई दोस्तों मैं एक गाना नवा सुना है और एक गाना पीछे काफी दोस्तों की फरमाइश थे بھئی ساڑھے شاعر جناب عدنان صاحب جنہاں دا ایک مشہور گیت اسی گائے ہیں ساڑھے اسے بہانے سنگ رلے ہو رہا میرے مائیے دے جامعہ بات رلے ہو رہا 100 روپے انعام کر دیں جناب دا شکریہ ہاں بھئی گیت قابل دو بلکل نوہ گیت بھائی اور دعوے نال انشاءاللہ کہنے ہیں بھئی اس قسم دا گیت نہ سنے ہو سی اور نہ تو ان کسی فنکار سنائے ہو سی اور شاءاللہ وقت زوال دا پیش نیا بھی اپلوڈ بائی میٹر محمد بلال اپلوڈ بائی میٹر محمد بلال خوب ازمائے یار پیارے کرن کنارے او جی میں ہوں دے لوگ پرائے خوب ازمائے دے او دشمن بھی غالب میں دے جڑے بیٹھ کے درد سائے خوب ازمائے آدھا وقت پیادہ بیلی کوئی نہیں او اسا سارے وقت نبھائے بھائی ہارن بند ہو گئے ایویں نا ہلو ٹھیک ہو گئے
ठीक है भाई भाई की थोड़ा नाल तलग रखे हैं कोई कलर चोले नू दिला रुके न पी पोदे खुद मिल सू ढोले माये तटेरा होवे बेरी दी छा होवे सिर रख के सुती रवा ते सजना दीवा होवे सिर रख के सुती रवा ते सजना दीवा होवे है जग तू मेरा फुल दिया ढोले तोते तू मिठिया मिठिया